محبت ویکھنی ہے یار جاندار رہ گئے جنہاں دے جسم اندر جان نہیں جنہاں دا جسم ہی کوئی نہیں جنہاں دا دماغ ہی کوئی نہیں انہاں دی نبی پاک دے نال محبت دی انتہا اینی انتہا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد دے اندر خطبہ ارشاد فرمایا کر دے ایک کھجور دا تنا ہے انہوں بطور ممبر استعمال کیتا کر دے او دا سہارا لے کے انہوں ممبر دی جگہ تے استعمال کیتا کر دے سر او دے نال ٹیک لگا کے نبی پاک خطبہ دیا کر دے سر او دے سہارے تے نبی پاک خطبہ دیا کر دے سر ایک عورت آئیے ایتر خان عورت ایک بی بی ہے او دے دل اندر خیال آیا کیوں نہ ہوئے میں سونا جیا ممبر تیار کرا میں سونا جیا ایک ڈیکس تیار کرا تیار کر کے تے نبی دے قدمہ اندر محبت دا اظہار کرا آپ اتے کھڑے ہو کے خطبہ ارشاد فرمایا کر اس عورت نے محبت دے انداز دے اندر اس ممبر نو تیار کر کے مسجد اندر پچا چھڑے ہے جدو جمعہ دا خطبہ ہوئے ہے اے جڑا کھجور دا تنا اے تھوڑا جیا دور کر دیتا ہے اے تو ہٹا کے ممبر رکھے ہے جدو میرے پاک پیغمبر نہیں صلاۃ و سلام اس طرح ممبر دے چڑھ کے خطبہ دے لگے تھوڑا جیا جدا ہوئے ہے اج نبی پاک نے او دا سہارا نہیں لیا اج نبی پاک نے اپنا جسم پاک جسم اطہر او دے نال نہیں لگایا او کھجور دا تنا صحابہ فرماندے نے انج رویا اے نبی دی جدائی دے اندر انج رویا اے جویں ہڈیا چلے تے رکھی ہوئے ابل دی ہوئے جویں بچہ رو رہا ہوئے یار جدے اندر جان بھی کوئی نے اینی نبی پاک دے نال محبت اینا پیار نبی پاک دے نال سانو تے ہندا ہی کچھ نہیں کتنیاں حدیثاں سی رون چھڑ دیا کتنے نبی پاک دے فرمان آندے آ رون چھڑ دیا اے جڑا کھجور دا تنا پیارے اور دل و دماغ دے اندر کوئی نہیں نبی دی جدائی برداشت نہ کر سکیا میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ ویکھو تے سینا جدے اندر جان کوئی نہیں تواڈے نبی نال کنا پیار کرتا ہے تواڈے نبی نال کنیاں محبتاں کرتا ہے انی محبت اینا پیار تے سی جاندار ہو کے بھی نبی دے نام فرمان بن جائیے پیاریو کل قیامت والے دن نبی پاک دے حوض دے کیویں نبی پاک نو چہرہ وکھاواں گے کل قیامت والے دن نبی پاک دے کولوں کیویں پانی پیواں گے کیویں نبی پاک دے حوض دے جاواں گے او تے بے جان ہو کے محبت دیاں انتہاواں کر گیا اسی جاندار ہو کے پڑھے لکھے ہو کے عقل بھی ہے شعور بھی ہے ساڈے کول سب کچھ موجود بھی ہے رب دی ہر نعمت موجود ہے دے باوجود بھی نافرمانیاں کریے آپ نے فرمایا میرے صحابہ اس کھجور دے تنے نو کٹ کے کسے دور جگہ تے دفن کر کے آ جاؤ ایک کھجور دا تنا روئے گا میں نبی دے کلوں برداشت نہیں ہو سکتا کیوں نہیں ہو سکتا عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم.